جے 60 ہجری حرم کعبہ ہے مولا حسین فرمین غازی بدھے ہوئے احرام توڑ حج کو عمرے چ تبدیل کر غازی تو دیکھتا صحیح حرم کعبہ چ لوگ ہن احرام چ خنجر لکا کے آ گئے امام ہو کے حکم نے نا میریاں بہناں دے محمل تیار کر ادب دے ہاتھ جوڑ کے دے میں جاندا میں کو جنگ دی اجازت نہیں ملنی آدائیوں کو جان ساری زندگی وچ اج پہلی واری خطبے دی اجازت دے میں نہ لوگاں کو دساں کہندے تو کعبہ پہ چھڑوے میں کعبے دے مالک دے بچڑے دے قدم خانے کعبہ دی چھت تے آئیں ارض و سماء تے سکوت تاری ہے پرندیاں دیاں پروازاں رکیاں ہوئیں سامنے حاجیاں دے روپ دے وچ امام حسین دے قاتل آئے کھڑن مولا عباس خطبے دی ابتدا فرمائیے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی شرف ھذا بقدوم ابی ہے من کانا بالامس بیتا اصبح قبلہ ایک ہاتھ نال کعبے دو اشارہ کر کے دوجے ہاتھ نال مولا حسین دے پاس اشارہ کر کے فضل دا بابا فرمیندا ہے بے شک جند